ہوواں بے ادباں وچوں نہیں۔ تیجی وصیت تھوڑی عمر وڈیری ہے، تھوڑے ہتھی ہن موت آمنی میری ہے۔ صبر کمایو رکھیو وڈی دلیری ہے، صبر بغیر چارہ نہیں۔ چوتھی وصیت حضرت بھول نہ جامنا، میرا سلام میری ماں نو پہنچاونا، آن کے چھتی ٹور چلیا پراؤنا، خدمت دا موقع ملیا نہیں۔ پنجویں وصیت حضرت کرم کماویو، لہو بنا کڑتا میری ماں نو پہنچاویو، صبر کماوے اے نصیحت فرماویو، صبر بغیر چارہ نہیں۔ پنجویں چھویں وصیت میرے ہانی میرے نال سن کھیل دے، پھر دے سا کٹھے جیویں پھول نے رویل دے، آن گے گھر ساڈے پیل دے، ہووے گی تکلیف اما تائیں۔ ستویں وصیت جے پوچھڑ بچہ کتھے گو آیا ہی، آکھیو میں او دے کول چھڈ آیا ہی، جو تیتھوں تے میتھوں چنگا رکھے گا سایا ہی، ضائع کرے گا ہرگز نہیں۔ لٹایا فلما اسلما وتلہ للجبین ونادیناہ ان یا ابراہیم قد صدقت الرؤیا انا کذالک نجزی المحسنین وفدیناہ بذبح عظیم۔ اللہ اکبر۔ پیپر بڑا مشکل سی، خلیل تو یہ جو کامیاب ہو گیا، وَتَرَكْنَا عَلَيْهِ فِي الْآخِرِينَ۔ ہن میں قیامت تک نہ جنیاں قربانیاں ہون گیا تینوں برابر دا ثواب ملے گا۔ تے تیرے پتر نے باپ دی تابعہ داری والی اخیر کر دیتی ہے، اے باپ دے تابعہ دار کی تمغہ دیتا ہے۔ بنی اسرائیل چو نبوت چوکے نا تیرے پتر دے خاندان چلے آگے، ہن نبوت دا دروازہ بند کر دیتا ہے، ہن قیامت تک نبوت رہے گی تے اسماعیل دے خاندان چی رہے گی۔ اے جے باپ دی خدمت دا صلہ۔ اللہ تعالیٰ عمل دی توفیق دے اور سانو والدین دا خدمت گزار بنائے۔ وآخر دعوانا ان الحمد۔